وہی عالم بچپن دا جیوے تو بزرگ فرماندے نے کہ بچہ تے بزرگ آدمی جدو بوڑھا ہو جاوے او دا عقل تے بچے دا عقل ایک برابر ہو جاندا ہے، ایک برابر ہو جاندا ہے بوڑھے دا تے بچے دا عقل کیوں جی میں او بار بار پوچھدا رہندا ہے او کیے او کیے او کیے تے باپ پیار دے نال تے ہس ہس کے دسدا رہندا ہے کدی باپ غصہ نہیں کیتا 2 سال دے بچے تے کدی غصہ کیتا نا جتنا نقصان کر لاوے تے بار بار پوچھدا رہے تے باپ ہس ہس کے دس رہیا ہوندا ہے بیٹا اے وہ ہے اے وہی چیز ہے اے وہی چیز ہے اے وہی چیز ہے بزرگ فرماندے نے جدو باپ بوڑھا ہو جاندا نا تے باپ دا عقل پھر جدو اس معاملے تے پہنچدا ہے نا اس وقت جدو تسی باپ دے نال پیار کر کے بولو گے انہوں ہی احسان کہندے نے سبحان اللہ انہوں ہی احسان تے پھر باپ دے نال پیار تے ماں دے نال پیار انسان دے رزق دے اندر برکت پا جاندا ہے انسان دے رزق دے اندر یہ حقیقت گل ہے کئی حدیثاں دے وچ یہ ثابت ہے ایک حدیث پاک ہے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان مبارک ہے صلاۃ المسعودی دے اندر آپ دا فرمان مبارک ہے کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ایک گل سنائی اپنے صحابہ نے کہ میرے پیارے صحابی ہو میں تو گل پیا سنا رہا ہوں والدین دی شان دے اندر تے ایک حضرت موسیٰ علیہ السلام دے دور دی گل صحابہ اکرام نے عرض کی دی یا رسول اللہ جی حکم فرمائیں گل سناؤ حضور نے فرمایا کہ ایک باپ سی باپ او دے 3 بیٹے سن 3 بیٹے سن ماں فوت ہو گئی تے جدو ماں فوت ہوئی باپ سی تے 3 بیٹے بچ گئے ہن ایک باپ سی تے پالنا تے 3 بیٹا سی نا ایک باپ نو 3 بیٹا پالنا سی جو ایک باپ تو 3 بیٹے نو پالدا رہی تے بیٹے دا نہیں بڑھدا تو ہن ایک بیٹا گل کر رہا ہوئے یار اس طرح کرو جیڑی ورثے دی وراثت دی جائیداد ہے نا جائیداد مال زر سب کچھ تسی لے لو سب کچھ تسی یار تسی ہی نہیں کرو میں نو صرف باپ دے دے خدمت لئی صرف باپ دے دے سب کچھ تسی لے لو دوسرے بھائی سن نہ کیا یار یہ تو بڑا زبردست سودا ہے یہ تو ٹھیک سودا ہے ساری دنیا مل رہی ہے یار باپ جانے دے اور جانے لائے گیا باپ دی خدمت کردا رہا ایک دن ایسا آیا کہ باپ بھی دنیا تو چل بسا باپ بھی دنیا تو چل بسا رقبے جائیداد سب کچھ انہوں نے دے دیتا سی ایک باپ سی دے کول جائیداد تے وہ بھی چلی گئی باپ بھی چلا گیا دنیا تو روندا رہا رات میں ستا ہے نا رات میں ستا ہے تے خواب دے اندر ایک فرشتہ ملے آئے کہندا یار او فلان جگہ تے دینار بھی ہے تے جا کے او اٹھا سبحان اللہ تے جدو جا گئی نا تے دل سوچدا نا یار او میں نہ اٹھاندا وہ میرا حق نہیں دن گزر گیا پھر رات ہوئی پھر جدو ستے آنا تے خواب دے اندر پھر ایک فرشتہ آیا کہندا یار او فلان جگہ تے دینار پہلے جا کے اٹھا جا گئی تو نہ گیا اٹھاؤن واسطے دن پھر گزر گیا تیسری رات جدو آئی نا تو رات میں خود ستا ہے دے فرشتہ آیا ایک فرشتہ کہندا یار او فلان جگہ تے 10 دینار پہنے تو جا کے اٹھا تے رب انہاں 10 دیناراں میں تیرے واسطے برکت رکھی ہے سبحان اللہ جدو میں ایک گل سنی نا کہ رب برکت رکھی ہے سمجھ گیا بھئی یار جیڑی چیز رب نے برکت رکھی ہے نا انہوں لے لینا چاہیے ہے کیونکہ وہ تے میرے حصے سی نا باپ جو میرے حصے چاہے سی باپ ہی طرح برکت رکھی لہذا عیدے بھی برکت ہے طرف میرے حصے کی برکت پئی صبح ہوئی تے گیا جناب جو نے دینار اٹھائے دینار اٹھا کے بازار چلا گیا اتھو جا کے مچھلی خریدی بھی چلو بچے نو کھلاواں گا مچھلی خرید کے لے آیا گھر آ کے جدو صاف کرن لگا نا تے مچھلی دے پیڑ دے وچوں 2 موتی نکلے 2 قیمتی موتی نکلے اٹھیا موتیاں نو اٹھایا چلے آئے بیچن واسطے بازار دے وچ بیچدا رہیا موتی تو ایڈے مہنگے سن بادشاہ تو علاوہ کوئی خرید ہی نہیں سی سکدا ایڈے مہنگے موتی چلدا چلدا بادشاہ تک پہنچیا ہے بادشاہ وہ خریدن دے قابل سی اتنا پیسہ او دے کول آیا سی انہیں وہ جناب جی موتی ایک موتی 60 ہزار دینار کو خریدا 60 ہزار اس وقت دی بڑی بڑی قیمت سی جناب جی انہیں 2 موتی او دے کول خریدے بیچ کے آیا گھر آ کے مال سنبھالیا کھانا کھایا رات ہو گئی جدو ستا ہے نا تے رب دے فرشتے نے پھر زیارت کرائی ہے
کہنا ہے سونیا جیڑی باپ دی خدمت کی دی نا رب تعالیٰ نے تینوں تو دی خدمت دے 2 صلے عطا کی دن، ایک تے دنیا تینوں عطا کی دی تے دوسرا جنت ہی تیرا محل تیار کر چھڑے. یہ 2 صلے تینوں رب نے دیتے نے باپ دی خدمت دے، باپ دی خدمت دے. آقا کریم صلی اللہ علیہ وسلم دا ایک فرمان مبارک ہے تے اس نو ایک چھوٹی جی کتاب نزہت المجالس وہ دے وچ بھی انہوں نقل کیتا گیا. حضرت موسیٰ علیہ السلام ملک شام کی طرف سفر کر رہے سن. سفر کردے تے آپ جناب جی تھک آ گیا. سفر جو لمبا سی، توجہ میرے بل میں آخری گل پیا کرنا تو میں زیادہ بور نہیں کرتا، امید ہے میرا 1.25 گھنٹہ گزر گیا ہونا. توجہ نال بول سبحان اللہ. سونا حضرت موسیٰ علیہ السلام ملک شام کی طرف سفر کر رہے سن، تھک ہار گئے رستے دے وچ رب دی بارگاہ چ عرض کر دے مولا مہربانی فرما ایتھے کوئی سواری تو مینوں دے دے، میں سوار ہو کے جانا چاہنا، میں ہن تھک گیا. رب تعالی نے فرمایا موسیٰ تو انج کر اے سامنے پہاڑ نہیں، اس پہاڑ دی دوسری نکر تے بیٹھ ایک شخص بیٹھا ہی تو او دے کول چلا جا تے انہوں کہے سواری دے تے او تینوں سواری دے دے گا. ہن پیغمبر ایک آدمی کول جا رہی ہے، انہوں کہے سواری دے تے تینوں سواری دے دے گا. جدو حضرت موسیٰ علیہ السلام پہنچے نا اس آدمی دے کول، انہوں سلام کیتا تے جناب جی میں تھکا ہویا تے سفر کرنے میں سواری چاہیے. اس بندے نے جناب جی میں دیکھے تو اوتے ایک بادل دا ٹکڑا نظر آ رہی ہے تو انہوں نے کیتا بادل دا ٹکڑا تھلے آیا. جدو تھلے آیا نا اس شخص نے کہا حضور ادھر تے سواری کرنے. حضرت موسیٰ علیہ السلام سواری کی تھی چل اپنی جگہ تے پہنچے تے رب دی بارگاہ چ عرض کر دے مولا میں پیغمبر ہاں، میں کلیم ہاں تیرا، میں نبی ہاں تیرا، ایڈیاں شانہ والا کیڑا شخص ہے کون ہے؟ رب نے فرمایا میرے پیارے موسیٰ میں صرف خودی تینوں شان لکھانی سی تا کر کے تینوں بھیجے، ورنہ میں ڈریک بھی تینوں دے سکتا تھا، میں اودی شان ظاہر کرنی سی، اودی شان ظاہر کرنی سی. موسیٰ یہ وہ شخص ہے کہ جدوں ایدی والدہ صاحبہ وفات پان لگی وفات تے ماں نے وفات پاندے ٹائم انہوں کیا سی پتر میں ذرا اوکھا میں پانی دا گلاس ہی دے دے ذرا لتا بھی دبا دے. اس بیٹے نے پانی دا گلاس بھی اتنا نہ پلایا تے لتا بھی دباندا رہیا. ماں دے آخری سانس سن تے ماں نے دعا دیتی سی مولا تینوں اس آخر زمان نبی دا واسطہ جڑا آوے گا اودے قدمہ دا واسطہ ہی میرے بیٹے دی ہر دعا نو قبول کرنا، ہر دعا نو قبول کرنا. ارے موسیٰ ایدی ماں نے دعا کی دی سی اے او شخص ہے. موسیٰ انہیں تے بادل تھلے بلایا ہے نا. ارے موسیٰ جی اگر ایک بولا کہتا نا کہ دنیا کائنات دی جتنے جانور ہیں سارے آ جائیں، ارے موسیٰ میں سارے ہی توڑ کے دے قدمہ چلا دے. اس واسطے کہ انہوں ماں دی دعا ہے. دوستا ماں باپ والدین ایک نظر ہی برابر کوئی نہ دو. آج کل چونکہ میں ایک مغالطہ ہی کردہ جاواں آج کل تے دور دے وچ لوگ کی ماں دی شان تے باپ بیچارے نو کوئی پوچھدا ہی نہیں. کیوں یار رب دے قرآن نے باپ نو سورج کیا ہے تے ماں نو چاند کیا ہے. او سورۃ یوسف دے وچ ویکھو حضرت یوسف علیہ السلام نے فرمایا سی نا کہ 11 ستارے تے چاند تے سورج میں نو سجدہ کر رہے سن. چاند تو سورج علماء کرام نے مراد لے ماں باپ سے، چاند ماں سی باپ سورج سی. وہ باپ تے ہوندا ہے سورج دی مانے دے. چاند سورج بغیر کسے کھاتے دا نہیں. وہ سورج ہے جڑا پوری دھرتی تے روشنی دیندا ہے، اے باپ ہے جڑا پورے گھر نو پالدا ہے. ماں ٹھیک ہے جیڑی حدیث ہے نا آقا کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دی پوچھا گیا یا رسول اللہ ماں باپ دے وچوں میں سب تو زیادہ حق کیندا ہے؟ حضور نے فرمایا ماں. پھر پوچھا حضور کیدا حق؟ حضور نے فرمایا ماں. پھر پوچھا گیا حضور کیدا حق؟ حضور نے فرمایا ماں. پھر پوچھا گیا حضور کیدا حق؟ پھر حضور نے فرمایا باپ دا. وہ مطلب یہ نہیں کہ شان دے وچ ماں 3 مرتبے زیادہ نا. اس حدیث دا مطلب ہے کہ جتنا تسی کماؤ نا اس کمائی دے وچوں
ماں نو 3 حصے دیو کیونکہ اے بیچاری باہر جا کے کما نہیں سکتی ماں نو 3 حصے دیو تے شان دے اندر دوویں برابر نے شان دے اندر دوویں برابر نے باپ جنت دا دروازہ ہے تے ماں جنت ہے جے اگر یار جے دروازے نو چھڑ دے گا جی ضرور تو دوست والدین دا ادب کریں ایسے پودے نے نا میں قسمیہ طور تھانوں کہہ رہی ہوں جدو یہ چلے جانے نا پھر تھانوں پتہ چلنا یار والدین بڑی شان بڑے کمال لوگ یہ کچھ کرن دے نہ ہوئے نا تو پھر بھی بڑا کچھ کر جانا کچھ کرن دے نہ ہوئے پھر بھی بڑا کچھ کر جانا مولا کریم والدین دی محبت عطا فرمائے اور انہاں دے نال حسن سلوک کرن دی توفیق عظیم عطا فرمائے وما